علیکم تمام دوستاں نوں جی۔ امید کرنے تسی بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ لو جی، صبح صبح ہن اٹھے آں۔ پہلاں سحری ٹائم اٹھے آں، نماز پڑھی، قرآن پاک دی تلاوت کیتی، اللہ تعالیٰ نوں یاد کیتا۔ فیر اس توں بعد فیر ذرا تھوڑی ریسٹ کیتی تے ہن اٹھے آں جناب۔ ہن اٹھ کے تے ہن جناب ناشتے دی تیاری اے۔ ناشتے دی کال آ گئی کہ ناشتہ کرو۔ سب توں پہلاں جناب دوبارہ منہ شونہہ دھوواں گے، ٹوتھ برش کراں گے تے اس توں بعد جناب اپنے گملیاں نوں جا کے تے پانی دیواں گے۔ ہن تہانوں اسی لے کے چلاں گے اپنے گملیاں دی طرف۔ تے آؤ جناب، تہانوں اسی دکھانے آں کہ صبح صبح گملیاں نوں وی پانی دی ضرورت ہوندی اے، جس طرح سانوں خوراک دی ضرورت ہوندی اے، اس طرح گملیاں نوں جیہڑی اے جی، اوہ خوراک دی ضرورت اے۔ اسی جناب ہن جا رہے آں اپنی منزل دی طرف، اوپر چھت تے جا رہے آں۔ ایہہ جناب تسی ویکھ سکدے او، ماشاءاللہ بڑا صبح دا پیارا بڑا ویو اے، بڑا زبردست ماشاءاللہ۔ دھپ نکلی ہوئی اے اور ایہہ تسی دیکھ سکدے او، ایہہ ویو جناب، بڑا کمال the view. تے پودے وی لگدا تھوڑے تھوڑے جیہڑے نیں نا مرجھائے ہوئے نیں، تے اوہ وی اپنا چیخ و پکار کر رہے نیں کہ سانوں وی جیہڑی نا بھکھ لگی اے، سانوں وی کوئی پانی شانی دیوو، خوراک دیوو۔ چلنے آں جی گملیاں نوں پانی دین واسطے۔ ساڈا جناب دیسی شاور پانی والا۔ ایہہ جناب پانی اسی بھر رہے آں۔ آہ دیکھو جی، پانی بھر کیتا اے۔ ہن جناب تہانوں دکھانے آں پانی کس طرح میں دے رہیا واں۔ ایہہ جناب پودے ماشاءاللہ بڑے پیارے نیں اور بڑی محنت دے نال جناب ایہناں نوں جیہڑا نا تیار کیتا جاندا اے۔ اک تسی ویکھ رہے او گلاب دا پودا اے تے ایہہ جناب اپنا سیریمون اے۔ ایہہ جناب ایلوویرا جیل، بڑے فائدے نیں ایلوویرا جیل دے۔ تے ایہہ جناب کیمیرون دا پودا اے۔ اساں ایہدے ناں رکھے نیں جناب ایہناں دے۔ بہت سارے پودے ہن جنہاں دے وچوں کافی پودے جیہڑے نیں اوہ جناب خراب ہو گئے نیں۔ ایہہ جناب مالٹے دا پودا، ایہنوں شاور دتا جا رہیا، ایہنوں پانی لگایا جا رہیا، ایہہ ویکھ سکدے او۔ اس توں بعد جناب ایہہ جناب جڑی، بڑے پیارے ایہنوں پھل لگدے نیں۔ اج کل ایہنوں پھل نہیں لگ رہے، صرف جڑی نوں ایس طرح ہی اپنا جناب پانی دتا جا رہیا۔ تسی دیکھ سکدے او پودیاں نوں پانی دے دتا گیا وے۔ تھوڑا پانی ذرا کم اے تے تھوڑا سارا پانی ہور لگا رہے آں تاکہ پودے جیہڑے نا ذرا کھلکھلا جان ذرا وی۔ پودیاں نوں جیہڑی اے نا، ویسے تے سردی اے، سردی چ اگر پانی کم وی لگایا جائے تے کوئی مسئلہ تے نہیں ہے کوئی وی، کیونکہ رات نوں کافی اوس پیندی اے تے اوس دی وجہ دے نال کوئی اینی خاص ضرورت ایہناں نوں نہیں پیندی کوئی وی۔ اسی پانی لگا لیا تے ماشاءاللہ تسی ویکھ سکدے او ہن پودیاں توں پانی ٹپک رہیا۔ تے ہن جناب اسی جاواں گے، ناشتہ کراں گے، ناشتہ کر کے تے اپنے کماں دے وچ بزی ہو جاواں گے۔ جیہڑے جیہڑے کم کرن والے نیں سارے دن دے، اوہ کم کراں گے۔ تے تسی ویکھ سکدے او، ایہہ جناب تہانوں سورج نظر آ رہیا ہوئے گا۔ ماشاءاللہ بڑا پیارا تے سہانا منظر اے۔ تے انشاءاللہ امید کراں گے کہ تسی ایہنوں ویکھ کے بڑے خوش ہووو گے۔ اللہ تعالیٰ تہانوں سب نوں خوش و خرم رکھے۔ اللہ تعالیٰ تہانوں ہر طرح دیاں خوشیاں دیوے، ہر طرح دے غماں توں، دکھاں توں، تکلیفاں توں دور رکھے۔ تے ایہہ جناب اپنے گاؤں دا منظر جیہڑا ہے، اوہ تہانوں دکھا رہیا واں۔ ایہہ میں اپنے گھر دی چھت دے اوپر کھڑا واں۔ ایہہ میرے گھر دی اوپر والی منزل ہے اور ایہہ ساڈے گھر دے بالکل قریب جامع مسجد۔ میرے نا اکھاں دے وچ سورج پے رہیا، اس واسطے میں ہتھ اگے کر رہیا۔ ایہہ جناب جامع مسجد دا مینار تسی دیکھ سکدے ہو۔ مسلماناں دی عظمت دا نشان ہے۔ ٹھیک ہے جی، انشاءاللہ تھوڑی دیر توں بعد ملاقات ہوندی۔ لو جی، تسی ویکھ سکدے ہو جس طرح اساں اپنے پودیاں نوں پانی لگایا سی، اس نے جناب اللہ تعالیٰ دی بنائی ہوئی مخلوق پرندے وی آندے جاندے نیں۔ تے ایہہ جناب ہن پرندیاں واسطے پانی جیہڑا نا ایہہ چ پایا جا رہیا۔ ایہہ برتن رکھیا، پرندے آندے، پانی پیندے تے اوہ اللہ دا شکر ادا کرن دے۔ ایہہ جناب ایہہ چ پانی پا دتا گیا تاکہ پرندے آ کے تے بروقت پانی جیہڑا نا اوہ پی سکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ہن ناشتے دی تیاری ہے تے ہن اسی کرن لگے آں ناشتہ۔ تے تسی دیکھ رہے ہو گرم گرم ناشتہ۔ تے اللہ تعالیٰ دا لکھ تے کروڑاں مرتبہ شکر ہے کہ اللہ تعالیٰ سانوں ستیاں نوں اٹھاندا ہے تے صحت مند اٹھاندا ہے۔ تے ایسوں وڈی گل کوئی نہیں ہوندی۔ صحت مند زندگی اک دن والی وی کافی ہے۔ تے ہن جناب اسی تہاڈے سامنے ناشتہ کر رہے ہاں۔ بسم اللہ الرحمن۔ مزیدار ناشتہ جی جناب، پراٹھا تے نال سفید چنے نیں، بہت مزیدار نیں۔ الحمدللہ ثم الحمدللہ، بڑا مزہ آ رہیا۔ صبح صبح دا ناشتہ جیہڑا ہے نا، اوہ اچھا ہونا چاہیدا، تگڑا ناشتہ ہونا چاہیدا۔ سارا دن تساں ورک کرنا ہے، ایہہ ناشتہ ہضم ہو جاندا ہے، کوئی پریشانی والی گل نہیں بندی۔ 12 بجے اوہ وی تگڑا ناشتہ کرو، لیکن رات دے ٹائم جدوں کھانا کھاؤ تے سون توں تقریباً 2-3 گھنٹے پہلاں کھاؤ، تاکہ تہانوں کھانا ہضم ہو جائے۔ جدوں تہانوں کھانا ہضم ہو گیا تے سمجھو کہ تسی بیماری توں بچ گئے ہو۔ اگر سون لگیاں تساں کھانا ہے تے صبح جدوں بیدار ہونا تے بیمار ہی ہونا ہے۔ تے اس واسطے کھان پین they وی انسان نوں آداب ہونے چاہیدے نیں، کس ٹائم تک کھانا چاہیدا، کدوں نہیں کھانا چاہیدا۔ باقی تمام دوستاں نوں جناب میری طرفوں ایہی پیغام سی کہ ٹائم دے نال کھاؤ، ٹائم نال اٹھو، اللہ تعالیٰ دا ذکر و اذکار کرو۔ تے باقی جی گڈ بائے۔ لو جی ویرو دوستو، ناشتہ کر لیا تے ہن جناب آ گیا گرمو گرم چائے دا کپ۔ چائے دا کپ پی کے تے صبح دا آغاز الحمدللہ ساڈا بہترین ہو گیا۔ تے اللہ دا لکھ ہا مرتبہ شکر ہے کہ جنھے سانوں انیاں نعمتاں توں نوازیا، انیاں اپنیاں رحمتاں توں نوازیا، صحت والی زندگی عطا کیتی، تندرستی والی زندگی عطا کیتی۔ تے اسی جنا وی اللہ تعالیٰ دا شکر ادا کریے، اونا ہی کم ہے۔ سانوں ہر اپنے کم دے وچ اللہ تعالیٰ دی حمد و ثنا کرنی چاہیدی ہے، اوہدیاں نعمتاں دا شکریہ ادا کرنا چاہیدا وے، اوہدیاں رحمتاں دا شکریہ ادا کرنا چاہیدا ہے۔ تے انسان دی ایس توں وڈی ہور خوش قسمتی کی ہو سکدی ہے کہ اسی اوہدا ناں نہیں وی لیندے تے فیر وی اللہ تعالیٰ سانوں ہر طرح دی اپنیاں رحمتاں، نعمتاں سانوں دے رہیا ہوندا ہے۔ لہٰذا تمام دوستاں نوں ایہہ وی پیغام ہے کہ اللہ تعالیٰ دا لکھ ہا کروڑ ہا مرتبہ شکر ادا کریا کرو۔ تے لو جی، ہن اسی چائے نوں انجوائے کرن لگے ہاں۔ صبح دے ناشتے توں بعد چائے دا اک اپنا ہی مزہ ہے۔ تے چائے پین توں بعد جناب فیر شام دا انشاءاللہ کھانا ہی کھانا ہے، کیونکہ 12 بجے تقریباً 9، 9:30 the time ہو گیا۔ تے اس توں بعد دن چھوٹے نیں، سردیاں دے دن نیں، تے بہت زیادہ کھان پین تے وی دل نہیں کردا۔ ہور بڑا کجھ اللہ تعالیٰ نے عطا کیتا جیہڑا انسان کھاندا پیندا ہے۔ باقی لو you ہو گیا سارے دوستاں نوں جی، جیہڑے مینوں جتھے وی دیکھ رہے ہو۔ تے جیہڑے دوست مینوں دیکھ رہے نیں میرے یوٹیوب چینل تے اپنا پنجابی ولاگ، اوہ میرے چینل نوں سبسکرائب کر دیو تے نال گھنٹی دے بٹن نوں دبا دیو، تاکہ میری آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت مل سکے۔ تے جیہڑے دوست دیکھ رہے نیں مینوں فیس بک پیج دے اتے، اوہ میری ویڈیو نوں لائک، فالو تے کمنٹس ضرور کرن تے میرے پیج نوں فالو وی کر دین۔ تے جناب، سب دوستاں نوں گڈ بائے ہو گیا جی، گڈ بائے۔